الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد نوى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فولي وجهك شطر المسجد الحرام وقال الله تبارك وتعالى في مقام آخر لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء
الله آمنين. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد ثناء الله جل جلاله واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیوں محترم ساتھیوں بزرگوں جتھوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل عزت احترام ماؤں معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک دا جو درس و تدریس دا سلسلہ تعلیم و تعلم دا سلسلہ ہے انہوں قبول و منظور فرمائے اور سننے سنانے تو بعد سانو اللہ عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے. اید اندر عقائد شعار اسلام دی عظمت اور جناب عمل دے بارے دے اندر ہاں جی اور علمی اور عملی عمل دی ترغیب دلانے دے اندر گفتگو دیئے اور اسلام دے اور اسلام نو منن والے آندے پیارے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام اہل بیت انبیاء دی شان اہل بیت دی شان اللہ دے ولیاں دی عظمت اور شان اور انہاں لوگاں دے مقام بیان ہندے نے. توجہ فرمانا اللہ تبارک و تعالی نے اپنے گھر بیت اللہ نو بڑا ہی عظمت والا بنایا جس طریقے نال تحفظ حرمین شریفان دے با شریفین دے بارے دے اندر جناب آج تیسرا خطبہ سماعت فرما رہے ہو یعنی پارٹ نمبر 3 آج بیان ہوئے گا تیسرا حصہ کہ اللہ تبارک و تعالی نے کعبے دے بارے دے اندر کتنا پیارا فیصلہ فرمایا کہ جو کہ اس واسطے کہ میرے پیارے محبوب پیغمبر جناب محمد زور نال کہہ دے ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم دی منشا میرے نبی صلی اللہ علیہ وسلم دی چاہتے ہے سی کہ میرا قبلہ کعبہ ہونا چاہید ہے بیت المقدس بننے قبلہ اول بننے منہ کر کے نماز پڑھی جاندی سی نا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے بھی نمازاں پڑھیاں لیکن حضور نو کعبۃ اللہ نال پیار ہی بڑا سی محبتیں ہی بڑیاں سن ہر وقت میرے نبی دل دا ملان اللہ وال جوڑ کر کے اور کعبۃ اللہ دے بارے دے اندر دعاواں کردے رہندے کہ اللہ کعبہ میرا اے بیت اللہ ہی بنا دے ادھر نو منہ کر کے نماز پڑھیے سبحان اللہ. اللہ کریم نے فرمایا ایک پہلی بات ارشاد فرمائی نا اللہ نے فرمایا وما جعلنا جیڑی میرے تہاڈے واسطے بہترین عمل واسطے ترغیب ثابت ہوئے گی. اللہ نے فرمایا وما جعلنا القبلة التي كنت عليها سونیا سانو لوڑ نہیں سی قبلہ تبدیل کرن دی لیکن جس قبلے دی طرف منہ کر کے تسی نماز پڑھ دے سو پڑھ دے رہن دے. کیوں قبلہ تبدیل کیتا ہے؟ پہلی وجہ تے ہے کہ اِلَّا لِنَعْلَمَ مَنْ تبع الرسول ممن ينقلب على عقبيه. فرمایا کیڑا بندہ جڑا یتبع الرسول کون جڑا نبی دی اتباع کردا ہے
اگر نبی رخ موڑ دینے تے کیڑا اے نبی دے پچھے لگ کے اوویں کرے گا جویں نبی نے کیتا اتباع کرن والا کون اے اور فرمایا پتا چل جائے ممن ينقلب على عقبيه فرمایا کیڑا اے جڑا بندہ اپنی ایڑیاں دے بل پھر جاندا اے کی مطلب اور کیڑا بندہ اے یعنی انکار کردا اے کون میرے نبی دی حکم عدولی کردا اے حضور دی اتباع تو کون انکار کردا اے نال ہی اللہ نے فرمایا اتباع کرنا و ان کانت لکبیرۃ الا علی الذین حد اللہ فرمایا نہیں مشکل فرمایا بے شک مسئلہ تے انجئیے اتباع کرنا نبی دے پچھے لگنا ہیں جی ان لوگاں واسطے بڑا مشکل ایک جڑے لوگاں نو ہدایت نہیں ملی فرمایا ان واسطے کوئی وڈی بات نہیں ہے الا للذین ہد اللہ مگر جنہاں نو اللہ نے ہدایت عطا فرمائی ہے سبحان اللہ جڑے ہدایت من گئے ہدایت پا گئے ہدایت یافتہ ہو گئے انہاں نو نبی دی آنکھے لگنا نبی دی اتباع کرنا کوئی مشکل نہیں ہے نالی اللہ نے فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ اللہ کدی بھی تہاڈے ایمان نو ضائع نہیں فرمائے گا کیوں جو اِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَؤُوفُ الرَّحِيمُ فرمایا اس واسطے بے شک اللہ لوگاں دے نال بڑا ہی رؤوف بڑا ہی رحیم سبحان اللہ رؤوف و رحیم اس واسطے اللہ چ کریم جنوں چاہندا ہے ہدایت عطا فرما دیندا ہے جڑا ہدایت دا متلاشی ہوے ہدایت چاہندا ہوے ہدایت اونوں ملدی ہے گل سمجھیا جے ایویں اللہ دی ایڈی نعمت دا انعام بغیر چاہن والے نو بغیر یعنی جناب منگن والے نو بغیر طلب کرن والے نو نہیں ملدی کیوں جو ایویں اللہ دی ہدایت نہیں ٹری پھر دی نانا جڑا چاہت رکھے کیوں جی ایک ہوئی ہے قرآن دے بارے اندر قرآن بھی انو سناؤ جڑا قرآن سننا چاہندا ہے قرآن نال پیار کرنا چاہندا ہے جڑا نہیں سننا چاہندا وہ قرآن دی توہین نہ کرواؤ انو سنا کر کے ادھر ویکھو اسے واسطے میں عرضاں لا رہا ہاں اللہ نے فرمایا ہے کہ وما کان اللہ لیضیع ایمانکم فرمایا ان اللہ بالناس لرؤوف رحیم فرمایا اللہ سونے نے نالی فرمایا جری خطبے میں آیت پڑھی ہے دوسری وجہ یہ سی کہ کعبہ اللہ تبدیل کرنے دی تو عدہ کعبہ بیت اللہ نو بنانے دی قد نرا تقلب وجهک فی السماء سونیا تہاڈے مردے ہوئے چہرے نو آسمانا وچ اللہ فرما دے نے اسی ویکھ لیا اسی ویکھ لیا سبحان اللہ نرا نون جمع دیے یعنی اللہ دی جلالت واسطے اللہ اکوئیے اللہ زیادہ نہیں بہتے نہیں نے رب رب تے کوئیے اللہ نے فرمایا قد نرا اے جلالت دی ضمیر جمع دی ضمیر جلالت واسطے آن دیے جویں والد تے کوئیے بندہ کہندا ہے میرے والد صاحب نے میرے ابو جی نے کی مطلب جمع دا جلالت واسطے عظمت واسطے عزت واسطے جمع بولیا جاندا ہے جناب تہاڈا کی حال ہے تیرا کی حال ہے کہ فرق ہے نا تیرا کی حال ہے بندہ پوچھدا تہاڈا کی حال ہے جناب ہے جی فرق ہے نا اس واسطے اللہ کریم نے فرمایا قد نرا
قد ہے پہلے قاف اور دال قد سنیا گل ایویں گل پکی قد نرا تقلب وجهك في السماء اللہ فرماندے نے اسی ویکھ لیا تہاڈے مردے ہوئے چہرے نو آسماناں دے اندر آسماناں چ ویکھ لیا اللہ فرماندے نے وللوی ولینک قبلۃ ترضاھا سونیا قبلہ ادھر ہی موڑ چھڑیا اوہی قبلہ تہاڈا بنا چھڑیا جڑا تسی پسند کردے سو تسی چاہندے سو جڑا تہانوں چنگا لگدا سی بلکہ قبلہ تن ترضا جڑی تہاڈی پسند اللہ فرمایا سونیا اوہی میری پسند سبحان اللہ ہن تے گل سمجھ آئی اتنا پیارا بیت اللہ تے اتنا پیارا کعبہ سبحان اللہ دیکھو لوگ اعتراض کردے نے اپنے آپ نو مسلمان حال کہلانے والے کہندے نے جناب مزاراں تے چادراں پائیے تے آکھدے نے جناب مزاراں تے گلاب چڑھائیے تے قبراں تے لوگ آکھدے نے شرک کردے پے نے تے بیت اللہ تے سعودی عرب والے کیوں گلاب چڑھاندے نے سونیا اے گلاب اج دا نہیں چڑھدا پیا ایدے پیچھے دلائل موجود نے کعبۃ اللہ دا گلاب دی تاریخ بہت زیادہ پرانی ہے اور تاریخ تو جناب ہنی کعبے دی تاریخ تو تاریخ کوئی الگ نہیں جویں کعبے دی تعریف ہے ایویں غلاف کعبہ دی تعریف ہے ایویں جناب کعبے دی عظمت دے جناب جس طریقے نال اللہ اکبر اللہ بڑے دلائل موجود نے کعبے دے غلاف دے بارے دے اندر بھی دلائل موجود نے اسلام تو پہلے غلاف کعبہ محمد بن امام محمد بن اسحاق رحمت اللہ علیہ بہت بڑے محدث گزرے نے جناب کہندے نے سب تو پہلے یعنی طبا اسد حمیری طبا دا نام طبا یعنی اسعد الحمیری انہی کعبۃ اللہ دا غلاف چڑھایا ہے اور خواب دے اندر انہیں ویکھیا کہ چمڑے دا پھر ویکھدا ہے کہ غلاف جناب دوبارہ چڑھایا جائے انہیں پھر غلاف چڑھایا ہے تبا تو بعد غلاف دا سلسلہ جاری اور ساری رہا حتیٰ کہ اسلام دا دور آ گیا دور اسلام یعنی اسلام دا دور آ چکے آئے خوشبو مہکانے والی جڑیاں بیت اللہ دے اندر عورتاں خوشبو مہکایا کر دیاں سن بیت اللہ واسطے تے آن والیاں نوں خوشبو ملے جناب خوشبو مہکانے والیاں عورتاں تو اگ لگ گئی ہے جناب جل گیا کعبے دا غلاف پھر پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے یمنی کپڑے بڑے دنیا چ مشہور ہویا کردے سن یعنی یمنی کپڑے دا غلاف میرے پاک محمد نے چڑھایا سبحان اللہ کہندے نے کیوں چڑھاندے نے سعودی عرب والے غلاف کعبے دا اللہ اکبر لوگو اگر میرے محمد نو کعبے نال پیارے حرمین نال میرے پیارے محمد نو پیارے تے آل سعود نو بھی پیارے اللہ نے شرک تو لوگاں نو دور رکھے آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے پیار دی وجہ کر کے کعبے نال پیار کر دینے پیارے نبی دیاں حدیثاں نو منن والے جناب حرمین دیاں حفاظتاں کر دینے او نہ قرآن مننے نہ حدیث مننے نہ اسلام دور دا بھی اسلام دا اودے نال کوئی تعلق نہیں اسلام تو میلو تے کروڑوں دورو بندہ دور دور کرو کروڑوں میلوں دے حساب نال یعنی دور جا چکے ہے جڑا کہ میں بیت اللہ نو اپنے قبضے اندر لے کے ایدی توہین کراں گا تے دا ایدے اندر فساد بپا کراں گا الغرض میں دس دے رہا سا کہ اللہ تبارک و تعالی نے وی تے آکھیا نا لوگو
بیت اللہ امن دی جگہ اے سنو گے اگے قرآن دی آیات دے اندر ایتھے جڑا آندا اے امن پا جاندا اے او لوگ جڑے میرے نبی نو مجنون کہنے والے حضور صلی اللہ علیہ وسلم نو برا بھلا کہنے والے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو تکلیفاں دین والے اج میرے نبی نے اعلان جتھے لا تصریب علیکم اليوم دے اعلان تو قبل میرے نبی نے فرمایا جڑا کعبۃ اللہ دے غلاف اندر لپڑ جائے انہوں بھی امان مل گئی او دے واسطے بھی امان انہوں کچھ نہیں آکھیا جائے گا سبحان اللہ اور فرمایا دوسرا من دخل کان دار ابی سفیان کان آمنا بڑا بڑا سردار سی نا ابو سفیان میرے نبی صلی اللہ علیہ وسلم نے یہ جناب اسلام لے آنے تو بعد بھی انہوں بہت زیادہ پروٹوکول دیتا ہے ہاں جی مرتبہ دے اعتبار نال لوگاں دی عزت کرنا میرے پاک محمد دی سنت صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے نبی نے فرمایا ہاں جناب دوسرا ابو جہل بھی اپنے زمانے دا اپنے وقت دا بہت بڑا سردار سی نا کسے او دی آخر تے مکی نہیں مر دے دم تک جدو اکرمہ مسلمان ہویا اوتے جناب اللہ اکبر اس تو پہلے دریا دے اندر اپنے آپ نو سمندر وچ گرانا چاہندا اے سمندر دے اندر کشتی تے سوار یعنی جدہ چھڑ کے مکہ مکرمہ چھڑ کے علاقہ چھڑ کے اپنے آپ نو سمندر دے سپرد کر دیندے نے نا اور رستے اندر کشتی بھنور گھیریاں دے اندر پھنس جاندی اے اے جناب لوگ پکارن پکارن لگ گئے کشتی پھنس گئی لوگ کہندے نے یا اللہ یا اللہ یا اللہ مدد اللہ کو لو مدد مانگ دینے انو گل سمجھ آ گئی کرمانو کہندا الا لات الا عزا الا حبر الا منات لات عزا بتاں نو پکار دا کہندا میری مدد نو پہنچو مینوں بچاؤ کشتی غرق ہون لگی اے لوگ کہندے نے کرما کمایا تے نہیں ہو گیا اے پاگل دیوانہ تے نہیں ہو گیا اے ہاں جی جدوں کشتیاں بھنور گھیریاں دے اندر پھنس جان اس ویلے عرشاں والے رب نو ہی پکاری دا اے اوتھے کلا اوہو ہی کم دیندا اے اوتھے بچاندا اے تے عرش والا رب بچاندا اے اکرمہ کہندا اے تریاں دے خشکیاں دے اندر تے تریاں دے اندر اے ویکھو تجھے کہندے ہو خشکیاں دا رب ہو رے لات منا تے اس دا رب بنائے ہوئے تے جناب جڑا سمندرہ دے اندر کام آندا اے او سے عرش والے رب نو کیا او ہوئے رب خشکیاں وچ کام نہیں آ سکدا دسو کہندے نے ہاں او کہندے نے جناب اکرمہ کہندا دسو باقی لوگاں نو کیا رہیا اے کہندا میرے ابے نو خشکیاں دے اندر لات تے منات عزا کم نہ آئے مینوں تریاں دے اندر کم نہ آئے کہندے نے بس مینوں گل سمجھ آ گئی پیچھے اتار دیو مینوں واپس جناب کنارے تے جناب لنگر انداز کرو کشتی نو مینوں سوا کنارے تے اتار دیو میں تے اس رب دا کلمہ پڑھ لینا جڑا خشکیاں اندر وی کم آندا ہے تے تریاں دے اندر وی کم آندا ہے انہاں نالوں تے اوہی لکھاں گنا چنگا سی کیوں جی او مشرک تے کافر جڑے شرک دی حالت وچ مرے ہیں جی او انہاں نالوں چنگے سن اج دے مشرکاں نالوں او کشتی چ اج کل کشتی وچ پھنس جائے کوئی بھور گھیرے دے اندر کشتی طوفان دے لپیڑیاں تھپیڑیاں چ آ جائے یہ کہندے نے اس ویلے کہندے نے یا بہاول حق بیڑا تک اس ویلے اللہ دے ولی نو بیڑا تکن تے لاج لے تکا لاؤ اللہ دے ولی جی تکا لاوے تے آپ وچ بیٹھے ہوئے سبحان اللہ ہاں جی لیکن ویکھو او کافر تے مشرک انہاں تو تے تھوڑے سن نا انہاں تو شرک انہاں دا گھٹ سی او کہندے سن جدو پھس جاندے سن کہندے نے یا اللہ یا اللہ یا اللہ پکار دے سن مخلص ہو کے اللہ نو پکار دے سن کہ اتھے کام عرش والا رب بھی آندا ہے کام تے باہر بھی آندا سی انہاں دا عقیدہ بنیا آیا اللہ اکبر اللہ اللہ میرے پیارے بھائی اپنے عقیدے دی
دی اصلاح کرنی چاہی دیئے الغرض میں عرض کر رہا سا کہ جناب کعبۃ اللہ دا غلام میرے پاک محمد رسول اللہ نے چڑھایا لیکن او دی عزت احترام دے بارے چ گل کر رہا سا میرے نبی مرتبے تے منزل دے مطابق منزل تے مرتبے دے مطابق میرے نبی پروٹوکول دتا کر دے سن انہاں دی عزت کیتا کر دے سن جی سفیان دے بارے اندر میرے نبی نے فرمایا جڑا ابو سفیان دے گھر اندر داخل ہو جائے اونوں وی اج ایمان مل گئی اور نال جناب روندی اکرمہ دی بیوی نبی صلی اللہ علیہ وسلم کول آئی کلمہ پڑھ لیندی مسلمان ہو جاندی کہندی حضور میرا شوہر تے اپنے آپ سمندر اندر گران واسطے ٹر گیا ہے کیوں جو اس خاندان نے ساڈے خاندان نے تانوں تکلیفاں بڑیاں دتیاں اج معافی دی تے گل نہیں کوئی نہیں معافی کیویں ملے گی آپ نے فرمایا اللہ والیے بیٹی میں تے اعلان کیتا لا تطریب علیکم اليوم اج دے دن آ معافی ہے جی کہندی اللہ دے نبی جی میرے کرماں نوں وی معافی مل جائے گی اونوں وی امان مل سکدی اللہ دے پیارے نبی نے فرمایا نام جی ہاں حضور تے مننے گا نہیں اعتبار نہیں کرے گا انہوں کیویں میں تواڈے کول لے کے آوانگی اللہ دے پیارے نبی نے اپنا ماما اتاریا سبحان اللہ بطور نشانی انہوں دے چھڑے آئے کہندے نے آپ نے فرمایا جا لے کر کے جا جناب آوازا مار دی پھر دیے کنارے تے پتہ نہیں مر گیا جا جیندہ ہے اکرما آوازا مار دی پھر دیے جناب ادھر اکرما نے آواز پہچانی تے دوڑی پہندہ اللہ والی تو کدھر جناب کہندی میں تے محمد کلمہ پڑھ لیا ہے سنے تو اجازت لے کے آئی ہاں ورنہ جدو کلمہ پڑھ لوے اگر تو کلمہ پڑھے تے اپنا نکاح رہ سکدا ہے اگر کلمہ نہ پڑھے تے نکاح باطل ہو جائے گا الغرض ہن کہندا مینوں معافی مل سکدی ہے کہندی ہاں معافی مل جائے گی کہندا نانا میرے جیسے گندے بندے نوں معافی کتھوں ہے کہندی ویکھو اللہ دے پیارے محبوب نے اپنا ماما بطور نشانی دے گھلایا ہے انہوں یقین ہو گیا گیا میرے نبی صلی اللہ علیہ وسلم اکرمہ نو ویکھ دینے سونے نبی اٹھ کے چل پے اگو استقبال واسطے چل پے سبحان اللہ صدقے تے بارے جائیے سونے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اگے جا کے اکرمہ نو ملے تے کول بٹھایا فرمایا اکرمہ پہلیاں ساری ہی معاف تیرا ہون پیار تے محبت اگر جویں جویں زیادہ ہوئے گا ہوئے تیرے گناہاں دیاں نیکیاں بن دیاں جان گیاں سبحان اللہ جی میرے پیارے ویر میں عرض کر رہا سا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کعبے دے غلاف دی عزت اتنی فرمائی ہے نا میرے نبی نے آپ یمنی کپڑے دا غلاف سونے نبی صلی اللہ علیہ وسلم نے بیت اللہ تے چڑھایا ہے اے دے با پھر حضرت ابو بکر صدیق نے اپنے دور اندر کعبے دا غلاف چڑھایا حضرت عمر فاروق نے اپنے دور خلافت اندر کعبے دا غلاف چڑھایا حضرت عثمان غنی نے اپنے دور خلافت اندر کعبے دا غلاف چڑھایا حضرت علی رضی اللہ تعالی انہاں دا دور خلافت یہ جنگاں دی نظر ہو گیا موقع ہی بن سکیا ورنہ حضرت علی نو وی موقع ملتا فراغت ملدی ضرور کعبے دا غلاف چڑھان دے حضرت علی تنا چڑھا سکے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی انہاں دی 20 سال بلا شرکت غیر حکمرانی رہی ہے انہوں نے اپنے دور اندر کعبے دا غلاف چڑھایا پھر ادے بعد ادے بیٹے یزید جناب ادے بیٹے نے جناب یزید نے تے او وی جنگاں دی نظر ہی رہا لڑائیاں دے اندر رہا ہے او وی نہ چڑھا سکیا پھر یزید بن معاویہ ہاں جی انہوں نے جناب بعد اندر جدو کچھ سکون ہویا انہوں بھی جناب غلاف چڑھایا ہاں جی یزید بن معاویہ تو بعد عبداللہ بن زبیر نے کعبے دا غلاف چڑھایا عبداللہ بن زبیر تو بعد عبد الملک بن مروان نے کعبے دا غلاف چڑھایا پھر عباسی سلطنت دے اندر
غلاف سنت رسول اللہ جاری اور ساری رہی. حضرت جناب ہنجی جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم تو بعد عباسی دور تو بعد دور عثمانی آئے, خلافت خلافت عثمانی آئیے, او دے اندر جناب غلاف چڑھایا جاندہ رہا. پھر ہون سعودی عرب دا دور آیا, سعودی دور آیا, ملک عبدالعزیز آل سعود نے بڑی توجہ دیتی ہے, سعودی حکمرانہ نے الگ کارخانہ لگایا, پورا سال کا میرا غلاف ہی بندا اس کارخانے, کارخانہ پوری فیکٹری لا دیتی جی. او دا نا رکھیا ہے مسنا, ہے جی مسنا کسوۃ الکعبۃ المشرفہ, ہے جی او دا نا رکھیا ہے کہ جتھے کسوا کہندے نے غلاف نو, یعنی کسوۃ الکعبۃ المشرفہ. جی فرمایا کعبۃ المشرفہ دے عزتاں والے کعبے دا غلاف مسنا جتھے بنایا جاندا ہے, جتھے مسنا کہندے نے عربی دے اندر بنایا جان نو, یعنی کمال آلات کمال عمارت بنائی. ویکھ کے وی آئے ہاں اوتھے, کئی مرتبہ جانا ہویا جی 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 جی. اور کمال دستی کشیدہ کاری دے نال ہر سال اینو بہتر تو بہتر بنانے دی کوشش کیتی جاندی ہے. او لاف دیاں یعنی چند آیات جڑیاں لکھائی کیتیاں جاندیاں نے. ادھر ویکھو بسم اللہ الرحمن الرحیم, ایتاں تو پہلے اکثر لکھیا ہویا ہے مختلف مقامات جدر جناب حتیم دے اندر رحمت دا پرنالا گردا ہے. اس حتیم دے اندر رحمت دے پرنالے دے سجے پاسے لکھیا ہویا ہے ہنی کے نب عبادی انی انا الغفور الرحیم. فرمایا خبر دے دیو کنہاں نو, ہے یہ نبی نبی, فرمایا خبر دے دیو عبادی میرے بندیاں نو. سبحان اللہ, عباد بندے عبادی, اللہ کہندا میرے بندیاں نو. سبحان اللہ, جی جی یا نسبتی اللہ کہندا میرے بندیاں نو خبر دے دیو انی, اگر انی نام دا کلہ آ جندا انا الغفور رحیم, انا دا من میں ہوندا ہے یعنی میں غفور رحیم. انی شروع اندر لیا کے گل اندر زور پیدا کیتا گیا ہے یعنی تاکید دل کے آئے انی انا الغفور الرحیم. اللہ کہندا ہے بے شک گل پکی ہے میں غفور رحیم, جے ہو جوی گناہگار خطا کار مشرک نہ ہون. مشرک بندہ اتھے چلا بھی جاوے تے اودے واسطے معافی نہیں جنی دیر تک شرک تو توبہ نہ کرے, شرک دے کام نہ چھڑے, شرکی عقیدہ نہ چھڑے انی دیر تک, اودے واسطے جناب اتھے بھی توبہ قبول نہیں, اودے واسطے نہیں. اللہ اوتے رب دا بندہ ہویا ہی نہ, کیوں جیڑا مشرک ہے مشرک تے رب دا بندہ نہیں. کیوں نہ عبادی اللہ اپنے انہاں بندیاں نو کہہ رہے نے جیڑے شرک تو پاک نے, پاویں جننے مرضی گناہاں دے اندر اٹے ہوئے نے. اللہ فرماندا ہے میں سارے ہی معاف کر دیاں گا, انی انا الغفور الرحیم, میں بخشنے والا مہربان ہاں جی جی. اور دے جناب کا دے دوسرے پاسے لکھیا ہوا ہے جی, جناب پر نالے دے دوسرے پاسے لکھیا ہے وہ اذا سألك عبادی عنی فإن قریب, جدو سونیا سوال کر تہاڈے کولوں عبادی میرے بندے, میرے بندے سوال کروں تہاڈے کولوں کہ عنی
میرے بارے اندر کہ اللہ کتھے کرندا ہے اللہ کتھے فرمایا سونے ہاں کہہ دینا فوری طور تے ہے تو تے لکھی ہوئی ہے فَإِنِّي قَرِيب میں بالکل قریب اجیب دعوت الدعی زادان ہر پکارن والے دی پکار دا جواب دینا بلکہ قبول کرنا اجیب قبول کرنا ہاں جی اسماء سننا ہوندا ہے سننا ایتھے اے نہیں آکھیا میں سن لینا نا نا اجیب قبول کر لینا دعوت الدعی ازادان پکارن والے دی پکار نو جدوں وی پکارے جدوں وی آواز مارے ازا پہلے بھی آ گیا ازادان یعنی جب وی جس وقت بھی صبح رات اندھیریاں دے اندر دن دیاں اجالیاں دے اندر جس لمحے وی پکارے اللہ فرماندا ہے میں پکار نو قبول فرما لینا بندیا مانگت سی رب کولو فرمایا تو سو جاویں اللہ کریم ستے پے نو اللہ نیکیاں دتی جاندا ہے نماز جناب نماز شادی جماعت نال پڑھ کے با وضو کر کے سو جاویں تے جدوں وضو با وضو ستا ہوئے گا کروٹ بدلے گا فرشتے تیرے واسطے بخشش دیاں دعاواں کرن گے سبحان اللہ جی جی میرے پیارے ویر سنتے صحیح ذرا ویزا سألك عبادی عنی پہلی ایت اندر حمزے نال حمزہ ساڑیاں کاریاں دی زبان اندر ساڑے کاری لوگ نے نا جڑے انہاں دی زبان اندر جس الف دے اتے زبر زیر پیش آ جائے انہوں حمزہ بولیا جاندہ او سلف نو حمزہ پڑھا جائے گا حمزہ بولیا جائے گا یعنی حمزے دے اندر انی یہ دوسری آیت دے اندر آیا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي عَنَّا لَنِّي آیا تے دمانا بڑھے کہ میرے بارے دے اندر میرے معاملے دے اندر میرے بارے چ میرے متعلق سوال کرن میرے بندے سونے ہاں تیرے کولو اللہ کتھے کہہ دینا فَإِنِّي قَرِيب اللہ نیڑے اللہ اکبر اللہ اللہ کتنا کنیڑے اللہ فرما دینے وَنَعْنُ وَقُرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيد اللہ کہندا ہے میں تیری شان رگ نالوں وی نیڑے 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 او بندیا کیوں لائے نے میرے نال پوڑیاں والے سیڑیاں والے جھیڑے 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 او بندیا میرے تے تیرے دل دے اندر ڈیرے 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 او کیوں جانا میرے تو پرے پریڑے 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 او بندیا تیرے دل دے اندر ساڈے ڈیرے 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 تیری شاہ رگ نالوں وی نیڑے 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 بندیا نیڑے اتنا قریب اللہ جی جی رب فرماوے او بندے میرے میں نیڑے گل سمجھے نہیں یعنی شاہ رگ کنو بولیا جاندا ہے دسو شاہ رگ کتھے ہوندی ہے اشارہ کر کے دسو شاہ رگ کتھے ہوندی ہے ماشاءاللہ پڑھے لکھے لوگ بھی موجود نے نا سبحان اللہ ایسے جواناں دی مینوں ضرورت ہے ایسے پڑھے لکھے جواناں دی ضرورت ہے ایک دو جوان پڑھے لکھے ایسے ماشاءاللہ جنہاں نے ایتھے دل والے اشارہ کیتا ہے شاہ رگ پوچھو میڈیکل لینڈ جڑے پڑھے ہوئے ہیں جی طبا نے جڑے مستند حکما عام بندے نوں تے نہیں پتہ عام جڑے حکیم ایویں او جویں توفیلی حکیم بڑے پھردے نے او نہیں نا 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 جی جڑے حکیم پڑھے لکھے نے انہاں نوں پوچھو یا مستند ڈاکٹراں نوں پوچھو ہیں جی پتہ لگے گا او دسن گے کہ شاہ رگ جڑی ہوندی ہے او دل دی وڈی نالی نوں بولیا جاندا ہے جڑی جڑے تے پورے جسم دے خون دا ہیں جی سرکل اور دارو بدار ہوندا ہے اونوں شاہ رگ بولیا جاندا ہے تے اس نالی تو رگے دل تو اللہ ہور نیڑے تے کتھے پھر او دے ڈیرے دل وچ ہی ہوئے نا
سبحان اللہ سبحان اللہ اے جڑی کھانے دی نالی ہے نا ہیں جی اینو کھانے دی نالی کیا جاندا ہے ہیں جی کھانا ایتھو گزردا ہے شاہ رگ جڑی اج نوٹ کر لو مسئلہ او رگ دل نو بول دے نے جڑی دل دی وڈی نالی ہوندی ہے جے تے پورے دے پورے جسم دے خون دا سرکل اور دارو بدار ہوندا ہے اللہ اکبر ان شاہ رگ بولیا جاندا ہے ہن میں اے شعر پڑھاں گا اے دے ترجمے دے اندر رب فرماوے او بندے میرے میں نیڑے میں نیڑے اقرب تیری حبل وریدو میں اللہ دے ڈیرے نحن اقرب الیہ من حبل الورید میں دیکھا نہ تو ایتا ہی پڑھ لے اتھے جا کے بندے دا عقیدہ درست ہو جاندا ہے کیوں جی او جڑیاں پرنالے دے سجے اور کھبے دو ایتاں سونے دی لکھائی نال سبحان اللہ سونا منا دے صاحب نال سونا اللہ اکبر اللہ ہر سال لاندے نے پھر نویں تے نواں سبحان اللہ قربان جائیے یار انہاں دے پیار تو کہ اتنی بیت اللہ دی عزت دنیا جہان وچ شاید ہی کوئی موجود ہوئے دنیا دے تختے تے جڑا اتنا زیادہ کعبۃ اللہ دی عزت کرنے والا حرمین شریف ہے ان واسطے اپنے آپ نو وقف کر دینے والا اللہ نے فرمایا شرک نہیں کر دے کعبے دے متولیو شرک نہیں کر دے سلاب دا نظام قائم کیتا ہے اور تسی حرمین دی عزت کر دے جے جاؤ روح زمین تے جتنی دیر تک تواڈے تو ود کوئی بندہ دی عزت کرنا پیدا نہیں نہ ہوندا جاؤ پاوے جے ہو جے بھی ہو کعبے دے متولی تسی ہو کوئی دنیا دی طاقت کعبے دا متولی بناونا تو نہیں کھو سکدی نہ سوال نہ ہو جا بندہ دنیا چ ہے ہیں اگر کوئی زیادہ عقیدت رکھدا ہوگا تے شرک دا بھریا ہوئے گا کیوں جی جے شرک بھی نہیں کردا ہوئے گا تے بے نماز ہوئے گا ہیں ساڈے تواڈے ورگا کیوں جی اللہ اکبر اللہ اللہ او نمازی بھی نے پتہ چلیا سی نا او امریکہ دا صدر اوباما جدو گیا ہے نا دورے تے اجے تا جہاز تو اتار کے پروٹوکول دے نال لے کے جا رہے سن اجے تک آفس وچ بٹھایا نہیں اپنے محلاں چ یا جتھے بٹھانا سی اثر دی اذان ہو گئی اوویں چھڈ کے جلدی نال مسجد والے ٹر پے سارے شاہ سلمان سمیت سارے دنیا چ غلط نہ او ایک دوسرے بنے ویکھدے بنو ویڈیو جاری ہوئی ہے پوری دنیا تے تساں لوکاں نے ویکھی ہوئے گی جناب بار بار ایک دوسرے نال اپنی بیوی نال گلاں کردے کہندے لوگ گئے کدھر یکدم او کسے نے دسیا تانوں کی پتہ ہے ہے جی تسی کی ہو اے عرشاں والے حکمران عرشاں والا جڑا شہنشاہ ہے جڑا حاکم ہے او دا آواز لگ گیا اونے بلایا اونوں ملن واسطے جا رہے ہیں اللہ ایسے لوگا تو ایک دنیا دا بدترین کافر ہر عیسائی تو وڈا ہر یہودی تو وڈا یہودیاں دی بگڑی ہوئی نسل اور ہر ہندو اور سکھ تو وڈا دنیا دا بدترین کافر کیوں جی کوئی ہندو کوئی عیسائی بس بات سنیا جی کوئی سکھ کوئی جناب یہودی کوئی دنیا دا مذہب پیارے نبی دے یاراں دا سونے نبی دے صحابہ دا گلہ تے گلہ بھی نہیں کردا تے گانا کڈنیاں تے بڑی دور دی گل ہے جڑا کہے میں مسلمان ہاں تے انہاں تے تبرلا کردا تے گالا کڈدا تے نال اے کہندا مینوں موقع ملے صحیح کہندا انہیں پلانک بنائی ہوئی انہاں دے وڈے دجال نے پلانک بنائی سی اج تو 50 سال پہلے انہاں نے کہا سی پوری دنیا تے حکمرانی کرنی ہے اور کعبۃ اللہ دے اوتھے بھی قبضہ کرنا ہے حرمین تے قبضہ کر کے سانو وقت مل گیا پھر حضرت ابو بکر و عمر دیاں لاشاں نو کڈ کے روضہ رسول چو کڈ کے تے سولی تے لٹکاواں گے لو او کہندا ہن بد امنی تے فساد پھیلان دا انہیں اعلان کیتا ہے جی اگر او دا دماغ درست ہو گیا پاکستان نے کوشش تے کیتی ہے سنو دی جی دماغ درست ہو گیا تے بے جا نہیں لڑ دے سعودیہ والے بے جا نہیں لڑ دے جے کچھ جان بجھ کے الجے گا نا تے پھر او دا ککھ چڑھنا نہیں وزیر دفاع نے کیا سی انہیں کیا بس اے آخری جنگ ہوئے گی ایران دی آخری جنگ ہوئے گی جے ساڈے نال بتھا لائے گا پھر جنگ لڑن جوگا روئے زمین تے دا دم و نشان مٹا دیاں گے جڑا حرمین وال آئے گا اللہ دے فضل نال او لوگو سعودیہ والے کلے ہی کافی نے پاکستان والے نام ہی جان اور جناب اسی طرح ہاں جی جے ساڈی فوج پہلے تے سرے دست انشاءاللہ فرنٹ تے ساڈی فوج ہوئے گی پوری دنیا دی حکمرانی کرنے والی پوری دنیا دی ایک نمبر واحد فوج پاکستان دی افواج ہے اور
نبی نال محبت کرنے والے نے اور کعبۃ اللہ نال پیار کرنے والے نے ہر شہر میں شریف ہیں دی عزت کرنے والے انہاں دی حفاظت واسطے انشاءاللہ کٹ مرن گے دوسرے نمبر تے تمام دی تمام رعایا چھوٹے بڑے بچے اور جناب ہر مسلمان کلمہ گو انشاءاللہ صراط کفن بن کے انجی میدان دے اندر آ جار گے ساڈیاں لاشاں تو گزر کے اگے کوئی ودے گا تے ودے گا ساڈے زندیاں زندیاں کوئی ادھر منہ کر سکدا نہیں تے خدا نہ خواستہ ایسے ایمان ساڈے کمزور ہو جان میں گل کرنا خدا نہ خواستہ ایڈے کمزور رہیں گے ایڈے کمزور ہو جان کہ اسی بھی نہ کچھ کر سکیے اسی بھی نہ جائیے ساڈی فوج بھی نہ جاوے دنیا دی کوئی سعودی عرب والے بھی ایڈے نکارا ہو جان میں گل کرنا تے او بھی نہ اگے او دا انہاں دا رستہ روک سکن تے پھر اللہ تعالی دیاں ابابیلاں موجود نے اجے بھی چکر کٹ دیا پھر دیا نے اینا تو وڈے وڈے ہیں جی ابرا جیسے کافر ہاتھیاں والے تے لشکراں والے انہاں دا انج حلال کیتا ہے کہ او جناب اللہ ابرا اللہ اکبر اللہ انج سکدا گیا انج سکدا گیا چوزا ہی بڑ گیا تے تھے مر گیا تڑپ تڑپ کے اللہ اکبر اللہ گل کرن دا مقصد ہے میرے پیارے ویرو سنو تے صحیح نا اے کعبۃ اللہ سبحان اللہ اللہ کریم نے فرمایا ادھر ویکھیا غور کر دیا جانا اے ویکھو اللہ نے اعلان فرمائے نے اوتھے جیڑا بندہ آئے گا عمل دا متلاشی ہوئے گا گناہ معاف کروان آئے گا کیوں جی کوئی ساڑے ذہن چ ہوندا تخریب کاری دا مسئلہ او عبادت بھی کرن جاندے نے تے تخریب کاری کدی منا چ کدی بیت اللہ چ کدی قبرستان اندر جا کے جنت البقیع دے اندر جا کے انہاں ظالماں نے سیدنا حضرت عثمان غنی دی قبر تے جتیاں ماریاں سن اے دنیا دے بدترین کافران نے اندازہ لاؤ تے پھر جامعہ اسلامیہ نے جڑی مدینہ یونیورسٹی اور دے طالب علماء نے پھر پاکستانی سن سارے اللہ اکبر پاکستانیاں دے پھر پنجابیاں دے تکے کوئی چڑھ نہ جاوے اللہ معاف کرے پھر نہیں خیر ہو دی پھر او نا دا حال اتھے کیتا او حال کیتا قبرستان چوئیں جی لگدا سی جویں سارے مردے باں باں کرن لگ گئے او مردے انہاں دا یہ حال کر دیتا بول دے تے او جو مردیاں کی بیچارہ بولنا قبرستان دے وچوں لوگ حیران ہو گئے باں باں دیاں آوازاں تے ہائے ہائے دیاں آوازاں کتھوں آ رہی ہیں اللہ ہن تے ویکھو کوئی مارے نہ مارے یہ قوم ایڈی گندی اپنے آپ نو آپ مارن لگ جاندی جو کوئی روکے نہیں مارنا او لسانس لے لیندے نے گورنمنٹ چوں یا لسانس لے لیندے نے بھائی انہاں نو نہ روکو انہاں نو مارن دیو اپنے آپ نو مایوس سے قابل نے اپنی جتیاں اپنے سر اللہ اکبر یہ وہ جی گندی قوم اتھے کیویں پہنچ سکدی ہے کیوں جی سوال ہی پیدا نہیں ہوندا پر کہ اللہ اکبر حرمین شریف شریفین دے تحفظ واسطے اللہ دی مہربانی نال انشاءاللہ اسی اللہ دے فضل نال تیار ہاں کیوں بھی تیار ہو ضرورت پڑے گی تے انشاءاللہ سب تو فرنٹ لائن تے اللہ دے فضل نال اسی لوگ ہوواں گے انشاءاللہ اللہ دے فضل نال لو میں عرض کر رہا سا اللہ نے فرمایا آ جاؤ میرے بندے ہو میرے تو معافیاں منگنا ہو انی انا الغفور الرحیم اللہ اکبر اللہ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ ہن ویکھو نا جیڑا غلاف کعبے دا ہن صرف دروازے تے حصہ ہے اودے تے نظارے ویکھ لو نا کتنا پیار دا کتنی محبت دا اظہار فرمایا گیا ہے نا جناب ایتاں لکھی ہوئیاں نے جناب چاروں طرف بارڈراں تے لکھیا ہویا ہے اسے جناب کعبے دے جیڑا صرف دروازے دے اتے اودا جناب پردا جنوں بولدے نے او پردا آندا ہے نا اللہ اکبر الٹ کے آیا اودے تے لکھیا ہے چاروں طرف اللہ ربی پھر دائرے دے اندر بسم اللہ الرحمن الرحیم اور عید دے شروع اندر جناب لکھیا ہے ہر دائرے دے در جناب دائرہ بن کے دائرہ بن تو بعد درمیان جی لکھیا ہے اللہ ربی
سورت فاتحہ مکمل لکھی ہوئی ہے جناب درمیان دے اندر سب تو موٹی لکھائی اندر اے لکھیا ہے لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام ان شاء الله آمنين فرمایا ہاں ہاں اللہ فرما دینے سچا کیا ہے اللہ نے اور دے رسول نے اللہ کہندا ہے اللہ کہہ رہے ہیں میرے رسول نے ہاں جی رویا بالحق جڑا خواب ویکھیا سی نا اللہ کریم نے سچا کر وکھایا ہے فرمایا کون داخل ہو جاؤ سنو جڑا بھی داخل ہوئے گا لا تدخلن المسجد الحرام ان شاء اللہ آمینی ہن امن ہی امن ہمیشہ اس گھر دے اندر امن نال داخل ہو جاؤ اور نال فرمایا سورہ آل عمران دی ایت نمبر 133 دی اندر فرمایا فرمایا جی وسارعوا الى مغفرة من ربكم وجنة عرض والسماوات والارض فرمایا سونیا اے دے اندر جلدی کرو ہن مغفرت اندر اپنے رب کولوں معافیاں منگنے دے اندر وسارعوا او دوڑ دوڑ کر کے آؤ اللہ دے گھر دے اندر مغفرت طلب کرن واسطے وجنت عرض والسماوات والارض فرمایا اس جنت دا مطالبہ کرو جدا جناب طول و عرض آسمان تے زمیناں دے برابر سبحان اللہ جی جی او جنت منگنی نا اللہ کریم اس جناب دروازے دے اتے لکھائیاں دے اندر اگے تک وہ نعمت اجر العاملین عمل کرنے والے واسطے اللہ نے اجر رکھیا ہے نا اور پھر اللہ سنے اچھا جناب کیسی توفیق بخشی ان لوگوں نے چاروں طرف لکھیا ہے اللہ نور السماوات والارض پھر نال جناب پھر یہ آیت الکرسی مکمل لکھی ہوئی ہے نال دروازے دے غلاف دے اوتے اندازہ لگاؤ الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم يجعل كيدهم في تضليل وارسل عليهم طيرا ابابيل ترميهم بحجارة ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول نالي الله لك إلى في قريش إلى في رهلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الله أكبر الله میرے سرور اللہ اللہ کریم نے کتنا پیارا منظر بنایا ہے ہن او کعبہ ہے جے دے بارے چ اللہ نے فرمایا میں پڑھیا ہے قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اللہ اکبر اللہ جی پیارے ویر تحفظ حرمین شریفین دے بارے اندر کعبے دی اہمیت ذہن وچ آئے گی نا چلدے تے پھر تحفظ کر سکاں گے نا ویسے ایک لفظ بولن نال تے مضمون بیان نہیں ہو سکدا اللہ اکبر اللہ بات تے بہت ہی نیڑے رہ گئی دور جا نہ سکی انشاءاللہ تحفظ حرمین شریف دے بارے اندر
ہاں جی اے پارٹ نمبر 4 بھی اگلا جمعہ انشاءاللہ ہوئے گا اللہ دی تو کیوں بھی ہونا چاہیدا ہے کہ نہیں جڑے ساتھی چاہندے نے کہ تحفظ حرمین شریف اور کعبے دی عظمت دے بارے دے اندر جو جمعے ہو رہے نے یہ اگے خطبہ چلنا چاہیدا یا جڑے کہندے نے چلنا چاہیدا ہاتھ کھڑے کر کے دسو مینوں پتہ لگے کہ علم والے بندے کتنے ماشاءاللہ ایتھے چسکیاں والا تے ایک بندہ بھی تے چسکا قران تو ود کسے چیز دا ہے کوئی نہیں لیکن میں وعدہ کیتا ہے اللہ او جنہاں نہ کعبے دے کعبے دے ارد گرد رہن دا حق دیتا سی نا میں اپنے محترم بھائی ہیں جی جناب ہیں جی محمد یوسف بٹ صاحب ساڈے صدر مرکز الحرمین انہاں نال وعدہ کیتا کہندے دو جملے پاوے ہو جان لو جی پھر آ گئے اللہ ایک بندہ میرے تو پوچھ رہا قاری صاحب تہاڈا کی حال ہے میں پھر اے منظر کعبے دے نیڑے نیڑے دا ہی میں دسیا جناب میں کہا جی ذالک من فضل اللہ علینا تے ایتھے جناب نال ہی دا ترجمہ کیتا ہے جڑی حضرت جناب ہیں جی ابراہیم علیہ السلام دی بہو انہاں دی نو انہاں دے بیٹے اسماعیل دی گھر والی جڑی صابرہ تے شاکرہ دی او کہندی سی نا جدو حال وال پوچھیا سیدنا ابراہیم علیہ السلام نے آ کے دیے تہاڈا کی حال ہے کہندی سی لوکی کھاون اناج اسی گوشت اڑام دے رب دے احسان گنتی وچ نہیں آم دے اے کیڑی جگہ سی اے کعبے دے نال ہی تے سی جتھے زمزم دا سبحان اللہ زمزم دا کنواں لوگ آباد ہو گئے لوکی کھاون اناج اسی گوشت اڑام دے رب دے احسان گنتی وچ نہیں آم دے پردے نمازاں سجدے سیس جھکام دے کیتا احسان اللہ سائیں ذالک من فضل اللہ علینا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الکریم ربنا حفظنا من مصائب الدنيا والآخرة ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وأنت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين أزل بالبأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء الله يغادر سقما يا إله العالمين يا أرحم الراحمين سد صغيرا كبيرا گنا معاف فرما اللہ سونے پریشان حال بندیاں دی پریشانیاں دور فرما تمام بیماراں نوں صحت کامل عاجل عطا فرما اللہ دکھیارے بندیاں دے دکھ دور فرما دے دنیا آخرت دیاں اللہ بھلائیاں عطا فرما یا اللہ یا اللہ ربنا حب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما يا الله اپنے ان بندیاں دے اُتے سانو خالی نہ موڑ اللہ اپنی رحمت نال سانو معاف فرما اللہ اس تو پہلے کہ سانو عذاباں دی لپیٹ اندر لے لویں سانو معاف فرما دے اللہ سوڑیاں ساڈیاں کوتاہیاں تو درگزر فرما اللہ جن گھراں دے اندر شیطان دا دور دور آئے شیطان دا تسلط اللہ سوڑیاں دور فرما دے اللہ گھراں دے اندر اخلاق پیار محبت عطا فرما اللہ گھراں دے اندر سکون تے چین والے گھر بنا دے جتنے لوگ آندے نے یا جتنے انٹرنیٹ دے ذریعے دعاواں دے اندر شامل ہوندے نے اللہ ساریاں نوں اپنی رحمت نال انہاں دیاں جائز حاجات پوریاں فرماندا رہے اللہ جو جو دلاں چ نیک ارادے نے ساریاں دے سارے پورے فرما
یا اللہ اللہ سونے اس مرکز الحرمین رہن دی دنیا تک آباد فرمائی رکھی یا اللہ میرا تے میرے نویران دا صدقہ جاریہ بنا دے اللہ سونے اس معاملے دے اندر تیرے غیب دے خزانے تو مدد مانگنے اللہ سڑی مدد فرما یا اللہ میرے والدین سمیت جنہ جنہ دے جو جو فوت ہوئے نے والدین بہنا بھائی عزیز و اقربا اللہ سا سارے انو اللہ جنت الفردوس عطا فرما دے سارے دی قبرانو جنت دے باغ بنا دے اللہ جو جو دلان چے رادے اٹھ رہے نے جو دلان دیا تمنا وانے جو جو دلان دے خیالات نے نیک رادے سارے دے سارے پورے فرما اللہ ساڑے ناراضی ہو جا بہت سارے دوست دعاواں دی درخواستاں پوری روح زمین تو پوری دنیا تو دعاواں دی درخواستاں کر دے نے اللہ سارے دیاں نیک حاجات پوریاں فرما جو جو کسے نو پرابلم نے مسائل نے اللہ سارے دے مسائل حل فرما دے اللہ سارے نظام درست فرما دے یا اللہ تیرے بندے تیرے سامنے دست بدعا نے اللہ اپنے بندیاں دے اٹھے ہتھاں نو قبول فرما لے اللہ خالی نہ موڑ آپے ہی فرمانا ہے فرشتے ہو مینو حیا دائے میں اپنے سامنے اٹھنے والے ہتھانو خالی موڑا اللہ شرما رکھن والے بادشاہ اللہ سانو خالی نہ موڑ اپنی رحمت نال جھولیاں بھر دے یا اللہ جدو تک زندہ رکھے توحید و رسالت تے نبی دی اتباع تے نبی دے طریقے تے حلال رزق کمانے کھانے اور اولاد نو کھلانے تے اللہ ان باتاں تے پابند رکھی اللہ سانو وی سڈی اولاداں نو وی قیامت تک کسے نو شرک دی توفیق نہ دیوی اللہ سڈیاں اولاداں چو قیامت تک واسطے کو مشرک پیدا نہ فرمائی توحید والے رسالت نو منن والے تحفظ حرمین شریف ہیں تے جانا قربان کرنے والے تیری راہ دے اندر خرچ کرنے والے پیدا فرماندہ ہی رہی اللہ انہ دی مصیبتاں انہ تو ہٹاندہ ہی رہی اللہ انہ دے رزق ودھاندہ ہی رہی اللہ ایمان چوی اضافہ فرمائی ایمان دی سلامتی فرما کے رکھی رزق زیادہ آ جاوے تے ایمان دا سلامت رہنا مشکل ہو جاندہ ہے اللہ ہو جا رزق نہ دے وی جد نال بندہ دین تو بھٹک جائے ایمان تو کورا ہو جائے اللہ دولت دیوی پیارے صدیق فاروق تے عثمان جیسی اللہ دولت دیوی تے دیوی عبد الرحمن ابن عوف جیسی اللہ تیرے دین تے خرچ کرنے دی توفیق مل جائے یا اللہ سونے ہاں بڑے لوگ پریشان آئے دن ٹیلی فونا تے اللہ بچیاں دے معاملات اندر پریشان نے اے اللہ رشتے دے بارے دے اندر بیٹیاں دھیاں دے ہر بیٹی دھی دا نصیب اچھا بنا والدین دی پریشانی دور فرما اللہ والدین نو صحیح قرآن و سنت دے مطابق رشتے کرن دی توفیق وی عطا فرما ہندوآں دیاں گندیاں کافراں دیاں رسماں ساڈے گھراں چ وڑ گئیاں نے اس واسطے مشکلات پیدا ہو گئیاں اللہ دین دی سمجھ عطا فرما دے آسانیاں پیدا فرما دے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي